قرآن دی ہر ہر سورت وچ پیار دی صورت دس دی ہے۔ قرآن دے ہر ہر سورت وچ پیار دی صورت دس دی ہے۔ اس رب دے نال محمد دے پئی صاف محبت دس دی ہے۔ قرآن دے ہر ہر سورت وچ پیار دی صورت دس دی ہے۔ تو پڑھے قرآن دے ورگے آنو اساں مکھ محبوب دا ویکھاں گے۔ تو پڑھے قرآن دے ورگے آنو اساں مکھ محبوب دا ویکھاں گے۔ تینوں حرف تلاوت دس دے نے سانو دید تلاوت دس دے۔ تینوں حرف تلاوت دس دے نے سانو دید تلاوت دس دے ہے۔ جس کعبے تو مکھ پھیرے او کعبہ کعبہ نہیں رہدا۔ جس کعبے تو مکھ پھیرے او کعبہ کعبہ نہیں رہدا۔ او کعبہ سکدا سجدیاں نوں تے نہ پھر عبادت دس دے ہے۔ او کعبہ سکدا سجدیاں نوں تے نہ پھر عبادت دس دے ہے۔ اس رب دی نال محمد دے پئی صاف محبت دس دے ہے۔ اے لاڈلا ایویں آیا نہیں، اینے ایویں سیس کٹایا نہیں۔ اے لاڈلا ایویں آیا نہیں، اینے ایویں سیس کٹایا نہیں۔ تینوں یار مسافت دس دیے سانو حق دی حفاظت دس دے ہے۔ تینوں یار مسافت دس دیے سانو حق دی حفاظت دس دے ہے۔ کم ظرف یزید دے سامنے وی گل حق دی کہن تو نہیں لرزی۔
بھاویں یار زبان ہے زینب دے ہے درد خطابت دس دے بھاویں یار زبان ہے زینب دے ہے درد خطابت دس دی قرآن دے ہر سورت وچ پیار دے سورت دس دی ہے جو بڑیا حاکم اے حاکم دن چار حکومت کر بیٹھا جو بڑیا حاکم اے حاکم دن چار حکومت کر بیٹھا جنوں حاکم آکھیا رب اونے تاشر حکومت دس دی ہے جنوں حاکم آکھیا رب اونے تاشر حکومت دس دی ہے اس رب دے نال محمد دے پیسہ محبت دس دی قرآن دے ہر سورت وچ پیار دے سورت دس دی ہے